اساں مری دے وچ آئے ودے ہیں بچے جامعہ ام القرآن دے سارے آئے ودے ہیں تے ماشاءاللہ بھائی نے بڑی محبت کیتی ہے تے ساکوں جا تے گھننا ہے تے اے او جائے بھائی انہاں دے سن پن کہ جیری پنجاب دی سب تو اونچی جگہ ہے، اس تو اونچی جگہ کوئی نہیں تے اتو ماشاءاللہ کہ شاہ صاحب کیمرہ مین تو تکا سکن سارے اتو پنڈی اسلام آباد مری دا سارے جڑا ایریا اتو نظر آندے تے اے سارے تو کو ایریا نظر آندا پہ الحمدللہ سارے جامعہ ام القرآن طالب علم جڑا سارا وزٹ کرنے پن تے دوستاں دی محبت ہے عبدالحفیظ بھائی دی چودھری افتخار صاحب دی سارے نال آئے ودن تے جڑا سارا بچوں کو وزٹ کروندے پن انہاں بھائی نے بڑی محبت کی بڑی شفقت ہے امیر معاویہ ماشاءاللہ کمال نہ ہی کمال ہے بھائی انہاں دا امیر معاویہ تے لبیک یا رسول اللہ دے انہاں نے بیگ بھی لایا ہے کمال دی گل ہے محبت ہے کنہ دی کہ ایسا کوئی دا تک لے کے آئیں اسے انہاں دے بہت بہت شکریہ ادا کرنے ہیں